حضرات امام کائنات جناب محمد رسولullah sallallahu alaihi وآلہ وسلم نے کامیابی دے راہ دسے نے اللہ پاک فرماتے نے لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشیرتهم اللہ پاک فرماتے نے تسی انہاں لوگاں نو پاؤ گے او میرے بھائیوں او کامیابیاں او دو ملنیاں شروع ہویاں نے جدوں او میرے نبی دے غلام بن گئے سن پہلے بھی او لوگ تا اوہی سن بلال پہلے بھی کامیاب نہیں سی حضرات میرے نبی دے صحابہ اکرام پہلے تا کامیاب نہیں سی جدوں میرے نبی دے غلام بن گئے جدوں میرے نبی دے دیوانے بن گئے اللہ پاک فرماتے نے یوادون من حاد اللہ ورسولہ میں انہاں دیاں محبتاں دا ذکر کیویں کرنگا اللہ پاک فرماتے نے ایسی محبت کرن والے وَلَوْ كَانُوا آبَاهُمْ اگر انہاں دے سامنے انہاں دا باپ آ گیا انہاں نے باپ دی بات چھڑی ہے پیغمبر دی بات منی ہے اللہ اکبر انج نہیں ہے اللہ اکبر بدر دا دن ہے حضرت صدیق اکبر دا بیٹا آکھن لگے اے میرے ابا جی تسی کئی بار میری تلوار دے تھلے آئے سو کئی بار میری تلوار دے تھلے آئے سو میں باپ سمجھ کے توانو چھڑ دیتا باپ سمجھ کے توانو چھڑ دیتا حضرت صدیق اکبر فرماتے نے او میرے بیٹے میری گل اور نال سن لا تو تے میں نو باپ سمجھ کے چھڑے آئے جے تو میری تلوار دے تھلے آ جانداں میں تینو بیٹا سمجھ کے نہ چھڑ داں میں تینو نبی دا دشمن سمجھ کے میں تیری دون لا دینداں میں بیٹے دی محبت ہے اللہ اکبر اللہ میں زیادہ محبت کرنا اللہ اکبر میرے بھائیو اللہ پاک فرماتے نے وَلَوْ كَانُوا آبَاهُمْ او ابناءهم او اخوانہم او عشیرتہم اللہ فرماتے نے انہاں اپنے بیٹیاں نو چھڑیا انہاں اپنیاں اولاداں نو چھڑیا انہاں اپنے کاروباراں نو چھڑیا انہاں اپنی دنیا چھوڑ دیتی ہے میرے نبی دے مگر لگ گئے اللہ اکبر تسی آکھو گے اللہ نے پھر انہاں لوگاں نو کی دیتا ہے رب العالمین فرماتے نے کتب فی قلوبہم الایمان اسی ایمان انہاں دے دلاں تے لکھ دیتا اسی ایمان انہاں دے دلاں تے لکھ دیتا کتب فی قلوبہم الایمان وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ اسی انہاں دی مدد کیتی ہے اللہ پاک فرماتے نے ایتھے ہی بس نہیں ہے اسی انہاں واسطے جنت بنائی ہے رب العالمین فرماتے نے رضی اللہ عنہم اسی انہاں نال راضی انہاں بندیاں نال اسی راضی رضی اللہ عنہم انہاں کوئی کمال نہیں کیتا جی میں میرے نبی نے آکھیا انہاں اومیں کیتا زندگی انہاں بندیاں دی بھی ختم ہو گئی ہے زندگی اپنی بھی مک جائے گی زندگی انہاں دی بھی ختم ہو گئی ہے زندگی اپنی بھی مک جائے گی ہے حضرات زندگی انہاں دی ختم ہوئی تے رب نے آکھیا رضی اللہ عنہم انہاں نال انہاں دا رب راضی سی انہاں دا اللہ راضی سی انہاں نال اللہ اکبر اللہ ورضوان او اپنے رب نال راضی سن اولائکا حزب اللہ او اللہ دی جماعت سی ہے کیونکہ او میرے نبی دے آنکھیں لگ دے سن اللہ دی جماعت سی ہے حضرات اے زمین تو اگر کامیابی ملے گی ہے اے زمین تو اگر کامیاب ہونا چاہتے ہو صرف پیغمبر دے طریقے تے کامیابی ملے گی ہے پیغمبر دی سنت تے کامیابی ملے گی ہے اے زمین تے تردے پھر دے ہو بہترین کاغذ لے کے کسے دکاندار نو دے ہو یا
یار اے نوٹ پیسے نے لے لا وہ آکھے گا نہیں نہیں ہے اے دیتے مور ہونی چاہی دی ہے اے دیتے قائد اعظم دی تصویر ہونی چاہی دی ہے اے دیتے ہر چیز مکمل ہونی چاہی دی ہے پھر اے پیسے ہون کے پھر تینو انہاں دی کوئی چیز ملے گی ہے اگر اے صحیح ہون کے تے تینو کچھ حاصل ہو جائے گا اللہ اکبر اللہ حضرات جو کوئی تساں رب کولو لینا ہے اللہ کولو حاصل کرنا ہے اللہ نو کچھ دینا ہے تے اللہ نے تانوں کچھ دینا ہے جویں صحابہ اکرام نے سجدے کر کے اللہ نو راضی کیتا ہے رکوع کر کے اللہ نو راضی کیتا ہے پیغمبر دے طریقے نال رب نو راضی کیتا ہے اللہ اکبر اللہ اگر اس پیغمبر دی سنت تے عمل کرو گے تے اللہ کول خالص عمل جان کے او تانوں رحمت دے گا